تیری آمد تیری کلی تو بے حد خوش میں تے پگرو غریبیے رکھے ساں یاد میں شرطائیں تیڑا احسان جی آیا میرا حاکم میرا رہبر میرا نگران جی آیا پچھاواں سیج پلکان دی میڈا مہمان جی آیا اسے کیسے بھول جاؤں اے ناصر یہ کیسی باتیں کرتے ہو صورت تو پھر صورت ہے نام بھی اچھا لگتا ہے جی محترم عزت امام ملک آصف رئیس آف ملال حال آپ سعودی عربیہ جناب نو پاکستان آمد دل دیا تھا گرائیاں نا ویلکم خوش آمدید جی آیا نو ملک صاحب ساڑھے شہر آئے ہو تو لاکھ شکریہ ساڑھے کان اعزاز تا ہے نا تُس اپنے منہ تسلیم کیتا تو انو حسن تے ناز تے ہے نا اللہ پاک دی ذات غریب دا محسن تے کرم نواز تا ہے نا تیرے مگر سٹار زمانے دا کوئی رستم راز تے ہے نا